آل محمد تورے ٹورے قبول فرما. میرے عزیزت بھائی دا اہتمام سال دی محنت بارگاہ اقدس وچ قبول ہوئے. شام ہو گئی, دعا دی حسرت ہے. اختتامی پرسا آخری دعا انہوں نے استاد محترم مکرم بابا سید حاجی نجم الحسن شاہ صاحب وہ منگوے سن. بندے چنگے وہ ہوندے ہیں جڑے غریب بندے جنازے چھوڑ کے نکلتے ہیں. شام دے باروں اندھارا تھی گئے, ایک دا ایک وین پڑھ کے میں اپنے برادرم بھائی مصطفیٰ خان کو ممبر دے وہاں اس سونے رنگ وچ میرے تو بعد سارے عزت ذاکر ہیں جنہیں کلبیں چلی وس دے انہوں کو کروڑا سلام, جڑے ماتمی ہیں انہوں کو لکھا سلام. سال دی محنت آوی مکانی لباس پاتی کوشش کریں دا رہ گئے کوئی بی بی دا ذاکر رنج نہ بنے کوئی عزادار ناراض نہ تھیوے. میں بانی دی حیثیت ویر دے رلے ہی ہاں سارے ذاکر بی بی دے آج بانی ہیں آپ بانی ہیں جائے میں لے اختتام ہوئے یہ دعا منگے جنہاں دا لمبا سفر آ ماں دھیاں راضی بجن جتنے ماتمی گھروں تو راندے ہو اندھارا تھی گئے ماں تر گئی 18 بھیراں دی بہن تر گئی شام دی سنگریلی زمین کجا جعفر تیار دی نوح دا پاک میت کجا میں نوکر بشیر دیاں دے پردے ہونی مولا بچی کو شفا دے وی بی بی دے رکھن دا صدقہ ہیک دا ہیک وین میں جڑا بھائی نال وعدہ کیتے دائی رو کے آدھیے مہاری رات جو ود گئی ہے سجاد اندھارا پیا تھین دے غصو لی دے ونے کفن ہی دے ونے رول موئی کوئی دفن نہیں کرنے مولا پردے سلامت فرماوی شام دی نگری حال گئی کلیاں رو رو تطہیر دا پٹڑا بنائے سلطانہ دی نگری سرزمین بکھرے ذاکر گھر چہرے ہو تواری جھولی تھی ذاکر پروان چڑھدن لفظاں دی قدر کریں تطہیر دا پٹڑا بنائے تطہیر دا پردہ لگے ماں دا میت سمائس بھائی غلام باز میت سما کے میرا امام میں روندہ ہویا دروازے تے کانڈ کر کے بہ گئے تے رو کے آدے ڈاڈی ایو ارمان ہے شریعت دا مسئلہ ہے جدہ پردادار دا غسل ہوئے کم از کم چار مستورہ ہوئے رات تاؤں روندہ ڈاڈی تو ضعیف ہے نالے کلی ہیں تیرے نال میری ماں دا غسل کون دی ویسی دائی آدھی سجاد رونا ڈاڈی دی مدد کر رہے میں کو پانی دینا رہے میں دھی دا غسل لے سا پانی دا ڈول بھرے رات واد ونجے کان پچھو ہاتھ ولا کے آگیا ہاں ڈاڈی جاور تیار دنوں دا غسل شروع کر بکھر آلے جہلے غسل دائی شروع کی دے میں بھینی دے برکے قربان کر دے ہو جہلے دائی کوشش کریں دیئے بھائی غلام باس آو کی سترے میں سیدہ کنے معافی مانگ ممبر تے سیدہ وارث جنازہ سیدیوں نے دائی کوشش کریں دیئے جو یا رات خوش کو ونے بھائی غلام باز دائی رون دی ہوئی پردے تو بہ رہی آدھی سجا جڑا شام غریبہ سار زخمی تھی آدھی سجا داری مرونی اجان زخم تالے جائے ویلے سار تے آتھ لینی آلا متحر گونن رو رو آدھی اممہ میرا سار زخمی ہے اممہ میرے موہ تے پانی نہ پا میرا حسین تسا مرے اممہ
बन रहे तसे मारे मरिया धिया तसिया रुलिए आज रखो मन अल्लाह बिरावंग नहीं कवैन दी इजाजत सैयदादा मैं को मिंबर दी कसम जड़ा नसीब दा मिल गई गुसल भाई गुलाम बाज वज दे घर दा बंदे दस्तूर जमाना है दी अमीर दी होवे या गरीब दी होवे ओ भाई आपे के कोशिश करें नन्यो धी दसोड़ा कफर जाके टुर जलो बाबा मुर्तजा शाह तेरे बेड़े दे ये अरमान है न जदा अठारह भिरावानी भेड़ दे कफन न टाइम आए दया दिए सजाद जड़ा फरदे माद कफन ने हमारा इमाम मैली अबाई लहेंदा है रात रोंदा है सैयदा दे अम्मा मदीने मरे आदे मरण दा मुल पोवे अम्मा ए शाम है मैं गरीब वतन मैं सजा दियो कफन फरदा अला लानतुल्लाह अला मुहम्मद।